ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ينقلبون من قلبهم. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معينا حتى تسكنه أرزك طوعا وتمتعه فيها طويلا. یا رب محمد وآل محمد وعجل فرجهم آل محمد. مالک اللہ بانیان مجلس زہد صاحب توقیر صاحب باقی جتنے حاضرین مالک اللہ موجود ہیں تمام دی اس عبادت نو اپنی بارگاہ وچ قبول فرما. مالک انہاں دے بچیاں نو مالک اللہ محمد و آل محمد دے دین تو مالک اللہ روشنائی و ہدایت عطا فرما، نیک و صالح قرار فرما. مالک اللہ انہاں دے بچیاں نو دنیا و آخرت دے ہر امتحان وچ کامیابی و کامرانی نصیب فرما. جتنے حاضرین موجود ہیں مالک اللہ کربلا دے حسین دے عظیم بچڑے یوسف ثانی اکبر دے بے موسمی خواہش دا صدقہ حاضرین دیا تمام دعاواں قبول فرما. حاضرین دیا مشکلات و پریشانیاں زہرا دے صدقے دور فرما. جو بے اولاد حسین دی اجڑی جھولی دا صدقہ مالک اولاد نرینہ عطا فرما. مالک اللہ حسین کریم کربلا دے آخری امتحان دا صدقہ ساکو دنیا اور آخرت دے ہر امتحان وچ کامیابی و کامرانی نصیب فرما. کریم اللہ تینا اپنی عزت عظمت دواستی آل محمد عظیم خالق جو دعا مدسن دنی بیان کرن دنی زبان تیامن دنی مالک اللہ تمام دعائیں سینے چھپے رازاں نو بہتر جان دے مالک و تمام دعائیں اپنی بارگاہ وچ قبول فرما. آل محمد عظیم خالق جو بھی لنگر نیاز اہتمام مالک اللہ کی تک اپنی بارگاہ وچ عبادت دے طور شمار فرما. مالک اللہ اس متحدہ امارات دے جتنے بھی امام بارگاہ ہیں جتھا جتھا بھی شیعیان علی موالیان حیدر کرار عرب امارات دے یوئی دے جتنے بھی مومنین سادات غیر سادات ہیں مالک اللہ تمام دیا استانو تا قیامت آباد و شاد فرما. تمام امام بارگاہاں دی تو خود محافظت فرما. اس سرزمین تے جتنے بھی مومنین موجود ہیں مالک اللہ انہاں تمام دیا مشکلات پریشانیاں دور فرما. مالک اللہ ذکر محمد و آل محمد جو بھی قانونی پریشانیاں مالک اللہ انہاں نو حل فرما. مالک اللہ مومنین دیا پریشانیاں حل فرما. مراج عظام علماء بزرگان ذاکرین واعظین خطبہ دیا میرا مالک جو بھی کوشش کاوشاں اپنی بارگاہ وچ مقبول و قبول فرما. مالک اللہ ساریاں دعاواں کو بے توفیل محمد و آل محمد قبولیت شرف عطا فرما. جتنے بھی حاضرین میرے سامنے سادات غیر سادات جتنے بھی موجود ہیں مالک اللہ تینا اپنی عزت عظمت واسطے مالک اللہ وقت موت انہاں نو شفاعت جناب سیدہ زہرا نصیب فرما. میرا مالک سارے زمانے دے امام دا جلد ظہور فرما. ساکونہ دے آبان و انصار شامل فرما. آج دے اس جمعہ دے عظیم روز دے صدقے مالک اللہ میں حقیر دے اس عبادت نو اپنی بارگاہ وچ قبول فرما. جو بھی اتباعت عالیات ذکر محمد و آل محمد مشغول و مصروف رہے مالک اللہ تینا اپنی عزت عظمت واسطے اس ذکر نو بپا کرن والیاں دی میرا مالک اس طرح دی تو خود محافظت فرما. مالک اللہ جتنے بھی حرمین مقدسات میرا مالک اس وقت دشمن دے اکھیں اور نشانے تن مالک اللہ انہیں اکھی نو تام اس دنیا دے وچ ذلیل و رسوا فرما. مالک اللہ دشمنان اسلام دشمنان شیعت نو نیست و نابود فرما. اسلام دا بول بالا فرما. ملک پاکستان نو استحکام و ترقی عطا فرما. ایران عراق شام لبنان فلسطین دی تو خود محافظت فرما. مالک اللہ تنا اپنی عزت عظمت واسطے میرا مالک مراج عظام اور بالخصوص ملت تشیع دے جتنے بھی مجاہدین شہداء اور مرحومین دنیا دے جیس خطے جیس کونے چ مدفن مالک اللہ انہوں نے شفاعت محمد و آل محمد نصیب فرما. حاضرین اور بانیان دے مرحومین نو کروٹ جنت نصیب فرما. مالک اللہ جتنے بھی مومنین نے جو بھی کوششاں کاوشاں کیتی ہیں امام بارگاہاں ذکر محمد و آل محمد مقامات جتھا جتھا بھی قائم کیتے انہاں ہتھاں دے وچ مالک اللہ مزید خیر و برکت کثیر عطا فرما. رزق حلال وچ مزید عطا فرما. مالک اللہ تینے اپنی عزت عظمت واسطے آل محمد عظیم خالق مالک اللہ اکبر نو برچھی لگن واسطے سائن دی لٹی ہوئی چادر واسطے قاسم دے لاشے تے گھوڑے دوڑن واسطے مالک اللہ حسین دی تس دے صدقہ مالک اللہ زہد صاحب دی جو بھی شرعی حاجات ہیں اپنی بارگاہ وچ قبول فرما. مالک اللہ محمد و آل محمد عصمت و طہارت دا صدقہ سائن دے ڈکھے پاسے دا واسطے مالک اللہ انہاں دی محترمہ اہلیہ نو صحت و تندرستی شفا کامل و عاجلہ عطا فرما. مالک اللہ تینے
اپنی عزت عظمت واسطے توقیر صاحب نو جو بھی تکلیف ہے مالک اللہ محمد و آل محمد دا صدقہ سائن دے دکھے پاسے دا واسطے انہاں دی پریشانی نو مرض نو دور فرما انہاں دے گھراں دے اوتے رحمت نازل فرما جو بھی آسیب و بلیات و آفات مالک اللہ انہاں نو رفع و دفع فرما شبیر دی اہلیہ اور تصور بھائی دی امی مالک اللہ تینا اپنی عزت عظمت واسطے آل محمد عظیم خالق شبیر صاحب دے مالک اللہ خاندان وچ گھر وچ جتنے بھی افراد ہیں مالک اللہ انہاں دے جو بھی پریشانیاں مالک اللہ حسین دی عزت و عظمت دے صدقے مالک انہاں پریشانیاں نو رفع و دفع فرما حاضرین جتنا موجود بیٹھے مالک اللہ انہاں دے رزق کثیر وچ اضافہ فرما شبیر صاحب دی جو بھی حاجات ہیں مالک اللہ یعقوب و یوسف دے جدائی دا صدقہ مالک اللہ جتنے بھی اس پردیس سے دبئی جتنے بھی مومنین موجود ہیں مالک اللہ جلد از جلد انہاں کو باخیریت و عافیت رزق حلال دے نال اپنے وطنہ تے پہنچن دی توفیق عطا فرما جو جو مقصد گھن کے ہمارے مالک اللہ مقصد آل محمد دی عزت و عظمت صدقے انہاں کو کامران و کامیاب فرما جتنے بھی حاضرین موجود ہیں مالک اللہ جنہاں دے نا آندے نہیں آندے جنہاں دے رہ گئے تیری ذات بہتر جان دی تمام حاضرین دے مالک اللہ شرعی حاجات قبول فرما انہاں دی حاجتاں قبول فرما انہاں دے گھراں دے اپنی رحمتاں دا نزول فرما محمد و آل محمد دی شفاعت نصیب فرما میرے ذمہ جتنے بھی حقیر حاضرین غیر حاضرین جتنے بھی مومنین حاضرین مالک اللہ دنیا دے جس خطے چ موجود ہیں مالک اللہ رمضان والجی صاحب جاوید کانانی صاحب اور بالخصوص قبلہ سید خادم شاہ صاحب مرید شاہ صاحب اور بالخصوص سادات غیر سادات جتنے بھی اساتذہ نے شاگردہ نے اور مومنین نے زائرین نے اور گروپ دے جتنی بھی خواتین نے اور طلباء حضرات نے میں حقیر دے ذمہ جتنی دعائیں ذمہ لائن مالک اللہ یہ ذکر دی عزت و عظمت دے صدقے مالک انہاں دی دعاواں قبول فرما جو بے اولاد ان کو اولاد نرینہ عطا فرما جو بیمار ان کو شفائے کلی عطا فرما جنہ دے دنیاوی دینوی مالک اللہ امتحان انہاں امتحانات میرا مالک کامیابی و کامرانی نصیب فرما میرے والدین نو طول عمر صحت تندرستی عطا فرما اساتذہ نو طول عمر عطا فرما میرا مالک میرے شاگرداں نو دنیا و آخرت کامیاب و کامران فرما